أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مختصر حمد و صلاة بر جناب حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے کہ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل امتی یدخلون الجنت الا من ابا کہ میرا ہر امتی جنت دے اندر جائے گا، ہر بندہ جنت دے اندر جائے گا سوائے اس دے جے جنت جاون تو انکار کر چھوڑیا۔ صحابہ کرام تجسس اندر پہ گئے، سونے وہ کیڑا بد نصیب ہو سکتا جڑا جنت تو جاون تو انکار کرے کہ میں جنت ہی نہیں جاندا۔ انہیں ویکھو نا اطاعت ہی نا نبی پاک دی، میرا دل انتہائی خوش ہو جاندہ ہے تھوڑی زیارت کر کے۔ نبی پاک نے فرمایا کہ جمعہ علیہ دن جڑا پہل آوے اللہ اٹھ جمعہ اللہ دے راہ چو صدقہ کیتا ہے انہا اجر ملتا ہے۔ سانو اٹھ اسی خریدیا بھی نہیں، اسی ذبح کیتا بھی نہیں، نہر کیتا بھی نہیں، ساڑھے پیسے لگے بھی نہیں، لیکن اٹھ دی قربانی دا اجر اللہ دے رہا ہے۔ انی گل تو کہ تسی ٹائم نال آنا ہے، قربانی آ رہی ہے کہ آپاں لکھاں روپیے لانے قربانی دے لکھاں روپیے، گارنٹی کوئی نہیں کہ قبول ہوئی ہے یا کوئی نہیں۔ ایتھے پہلے آکے بہنا ہے پہلی صف وچ، اللہ کہندے نے تیرے رجسٹر وچ پورے اٹھ دا ثواب کتنا بڑا جائے، سوائے اس بندے دے جائیں جنت جاون تو انکار کر چھوڑے۔ سونے اوکڑا بندہ من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا، جائیں میری فرما برداری کی تھی، میری اطاعت کی تھی، میرے طریقے تے چلیا وہ جنت جاسی، تے جائیں میری نافرمانی کی تھی وہ جنت کوئی نہیں جامنا، تے جائیں میرے طریقے نو اپنایا ہی نہیں، جائیں میرے طریقے نو اپنایا ہی نہیں، انہیں تو پھر ایٹومیٹک جنت اندر جامن تو انکار کر چھوڑے۔ میں ایک علاقے بیان کرن گیا، ایک چھوٹا جا بچہ میں نے ملیا، کہنے لگے قاری صاحب کوئی کندہ والد یا بھائی سی، اے بچہ تو پورے طریقے نال تو فالو کر دیا، کافی کر دیا۔ وہ بچہ میں نے کہنے لگا بھی قاری صاحب یہ جو آپ کیپ کرتے ہیں یہ آپ کدھر سے لیتے ہیں؟ میں نے کہا بیٹا آپ نے کیا کرنا ہے؟ کہتا میں نے جیسے آپ کے کپڑے پہنتے جیسے میں تو سادہ سا رہتا ہوں، بس میں نے بھی ویسے ہی رہنا ہے۔ یہ محبت ہے نا، ان ایسا بنن دی کوشش کرتا ہے بندہ کہ جن دنال جنہوں پیار ہوئے، جن دنال جنہوں محبت ہوئے۔ محبت تے ونڈ آدھی آدھی تے پسند آدھی آدھی گل عقلان دی نہیں، گل شکلان دی نہیں، گل نسلان دی نہیں، گل عملان دی ہے۔ جائیں جناب سونے مصطفیٰ دی اطاعت نہ کی تھی ابو جہل نال کھلوتا اسی، جائیں سونے محمد دی فرما برداری کی تھی صدیق اکبر نال جنت چلا جائے گا۔ پسند آدھی ہے بس دیٹس آل، بات ختم۔ اس نے جامن تو انکار کیتا جے نبی دے طریقے نو نہیں اپنایا۔ کتنی نافرمانی ہوندی، ملہ تے مثال چڑی شکل دو ماں دی ایک لوکاں نو دسن چاننا آپ ہنیرے وچ ساری زندگی نبی دی نات خانی کیتی ہے، 30 سال نات خانی کیتی ہے، لیکن 30 سالہ چ نبی دی سنت نہیں پوری رکھی۔ کیا نات خانی کہ 30 سال نات پڑھن نال جنت مل جائے گی؟ میری بہن بی بی فاطمہ دی سیرت تے بیان آپ کرنے ہیں، امی فاطمہ نال جنت جان دے خواہش مند ہے، لیکن امی فاطمہ نے تا اے بھی کیا سی علی رات دیاں طریقیاں چ میرا جنازہ اٹھائیں، کیونکہ باب محمد دی اطاعت تے فرما برداری انج دی کیتی ہے،
میرے چہرے تے یا ابو محمد دی نظر پئی ہے یا خامد علی دی پئی ہے، ایویں میرا جنازہ جائے کھجیاں دے بڑے بڑے چھاپے لے کے اوپر انج چگی ٹیپ نما بنا کے رات دیا انیریاں چ جنازہ اٹھانا تاکہ کوئی انگل کر کے اے نہ کہ محمد دی بیٹی دا جنازہ جا رہے ہے۔ علی میں چاہنی یا قیامت تک جائے میرے نال جنت نو ونجنا ہے اور پھر میری سیرت اپنائے، میرے باب محمد دی سیرت اپنائے۔ بس اتنی بات ہے۔ من آسانی فقد ابا، جے نافرمانی کی تھی وہ تو جنت جاون تو اس انکار کر چھوڑے۔ اللہ سانو سہنے دی صورت اور سیرت اپنان دی توفیق عطا فرمائے۔ محبت نال سارے آمین نہیں نہ کہندے۔ اللہ دی پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دا قرآن کہہ رہے فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا۔ اللہ کہندے نے جنہ دے کول میرے پیغمبر دا آرڈر آ گیا، جنہ دے کول نبی پاک دا حکم آ گیا، انہاں نبی پاک دا طریقہ تے آپ دی بات سنی تے پھر او دیتے ان یقولوا سمعنا واطعنا، انہاں سن بھی لے آتے من بھی لے آ۔ میرے ویر بات یاد رکھنا، جتنے مرضی کامل مرشد پھڑ لئیے لیکن جنی دیر تک اس کامل مرشد دا پلہ نہ پکڑیا، اس کامل مرشد دے طریقے تے نہ چلے، گل بالکل نہیں جے بنی۔ اللہ اللہ رب دی توحید ضروری من، اقرار بنا گل نہیں بننی۔ رائی تے دانے جننے شرک کلوں انکار بنا گل نہیں بننی۔ تے رکھ دل وچ پیار تو مدنی دا، جدے پیار بنا گل نہیں بننی۔ بھاویں لکھ مرشد پھڑ لے جعفر پر سرکار بنا گل نہیں بننی۔ سونے تو بغیر گل بننی، تھوڑا سا والیوم تیز کر، ایکو کو بہتر کریں۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں، فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ۔ اللہ دے پیغمبر دی اطاعت کرو، فرما برداری کرو، نبی پاک دیا دیوانیاں۔ میں تینوں نا ایک پیاری جی مثال دینا، اللہ دے پیغمبر دے اس طریقے تے چلو جیویں چلن دا حق ہے۔ میرے آقا نے فرمایا او کیڑا چلے گا، من احب سنتی فقد احبنی، جن نے میری سنت نل پیار کیتا انہیں میرے نل پیار کیتا، تے جن نے میرے نل پیار کیتا کان معی فی الجنہ، تے جنت دے اندر وہ بندہ میرے نال نال ہوئے گا۔ اللہ اللہ گل سیدھی تے صاف ہے، او دیتے عمل کرنا ہے جی دیتے مہر نبی پاک دی لگی ہے، او طریقے تے چلنا ہے جی دیتے جناب سٹیمپ نبی پاک نے لا چھوڑیے۔ انج مثال سمجھ لو، بندہ 1000 روپیے دا نوٹ لے کے دکان تے گیا تے انہوں کہندہ ہے جناب پائی جان 1 کلو چینی دے دیو، دے دیتی، 1 کلو کیوی دے دیو، دے دیتا، تے سودا لے کے تے جدو پیسے دین لگیا اگو ہن دکاندار کہندہ اوے گاک گل سن، اے تیرے پیسے نقلی نے نہیں چل دیں، سودا اصلی ہے تے پیسے نقلی نے۔ وہ کہندہ کیویں اے کاغذ ٹھیک نہیں، وہ کہندہ ہے کاغذ بالکل ٹھیک ہے، وہ کہندہ ہے اتے نمبر نہیں، کہندہ ہے نمبر بھی پورے نے، اتے باب قائد اعظم دی تصویر نہیں، وہ کہندہ ہے تصویر بھی پوری ہے۔ میرے ویر گل 100% اللہ اللہ جناب والا پتھر تلیق 100 اتھر سا گنڈ سیرے تے کاغذ نوا نہیں۔ وہ کہن لگیا دکاندار اوے کملیا گاکا میں تینوں دساں گل کاغذ دی نہیں ہے، گل تصویر
تصویر دی نہیں ہے، تیرا کاغذ بھی چنگا ہے، تصویر بھی ٹھیک ہے، اتے نمبر بھی پورے نے، لیکن اس نوٹ تے حکومت پاکستان دی مور نہیں، تے جڑے نوٹ دے اتے میرے ویر سمجھ لے حکومت دی مور نہ ہوئے، او نور بھی رجیکٹ ہوندا جے، جڑے دین تے میرے محمد دی مور نہ ہوئے، او دین بھی رجیکٹ ہو جاندا ہے۔ او دین دا کوئی مول نہیں جدے تے نبی پاک دی مور نہیں، تے باقی جی میں مردی مسئلے بنائی پھریے تے چکی پھریے۔ اللہ کہندے نے میں نبی پاک نے فرمایا جدو قیامت دا دن ہوئے گا نا، حوض کوثر تے ایک ایسا گروہ آئے گا، انہاں دے منہ چمک دے ہونگے، بڑے سونے ہونگے، تے یکدم انہاں دے تے میرے درمیان دیوار ہو جائے گی۔ میں کہاں گا اللہ یہ تو میرے امتی نے تے وچ دیوار ہو گئی ایڈے سونے چہرے والے۔ فرمایا نا سونے تیرے امتی نہیں، تیرے بعد تینا دین دا بیڑا غرق کر کے رکھ چھڑے ہے، تیرے طریقے توے بدل گئے نے، ان آدھے مسئلے ٹسلے روکا جو بیان کر چھڑے نے۔ میرے بھائی جس سے محبت ہو اس کی ادائیں اپنانا ضروری ہے اور فرض ہے۔ اللہ کو دعا کی کر اللہ نبی پاک دی سنت طریقے تے صحیح معنی اندر عمل دی توفیق عطا فرما دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اہل دل نے کتنا پیارا منظر کشی کیتا ہے۔ اللہ توجہ کرنا، فرمایا کہ صورت سب تو وکھ سونے دی، صورت سب تو وکھ سونے دی، سونی سب تو اکھ سونے دی، صورت سب تو اور دنیا آخرت بن جاوے گی، دنیا آخرت بن جاوے گی، سیرت سامنے رکھ سونے دی، سیرت سامنے رکھ سونے دی، سونی سب تو اکھ سونے دی۔ اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انما كان قول المؤمنين اذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دے پیغمبر دیا دیوانے توجہ فرمانا۔ اللہ کہندے نے گل اطاعت فرما برداری نال بنے گی۔ اللہ جیڑا بھی پیغمبر آیا ہے تے اس پیغمبر نو جیڑی بھی اللہ نے امت عطا کیتی ہے تے اودا دا چھٹکارا نبی دی اطاعت تے ہی ہویا ہے، اپنے وقت دے پیغمبر دی فرما برداری تے ہی ہویا ہے۔ ادھر ویکھنا اللہ نے جناب پارہ نمبر 30 پارہ نمبر 28 سورت دا نام سورت التحریم تے سورہ تحریم 28ویں پارے دی آخری سورت تے آخری 2 آیات اللہ نے بڑی سونی ونڈ کڑی چھڑی ہے۔ اگر اجے بھی سانو سمجھنا آئے تے پھر ساڑھے تے اللہ وارث سے گل بڑی پیاری۔ پہلی آیت دے اندر اللہ کی فرما رہے نے پیارے اللہ کہندے نے مینوں کسے دی کوئی پن نہیں، مینوں کسے دا کوئی پار نہیں۔ فرمایا ضرب اللہ مثلا للذین ضرب اللہ مثلا للذین کفروا امرأة نوح وامرأة لوط۔ اللہ 2 نبیاں دا نام آیا ہے، ایک پیغمبر دا نام حضرت نوح علیہ السلام تے دوسرے پیغمبر دا نام حضرت لوط علیہ السلام۔ اللہ کہندے نے کفر امرأۃ نوح و امرأۃ لوط۔ اللہ کہندے نے میرے سونیا ذرا ذکر کرو نا انہاں کو ڈرادا قسم تے گرد و نوادیاں مسلماناں نو اے گل سمجھا دیو کھلے لفظاں دے اندر۔ میرے 2 برگزیدہ پیغمبر نے تے انہاں 2 پیغمبراں دیاں بیویاں دا کردار اللہ دس دے پینے۔
اللہ اللہ میرے ویر یاد رکھنا نبی دیاں دوویں نبیاں دیاں بیویاں تے دوویں نبیاں دیاں ہی نافرمان حضرت نوح پیغمبر دی بیوی بھی نافرمان حضرت لوط پیغمبر دیاں بیویاں بھی نافرمان نافرمانی الگ چیز ہے تے بدکاری الگ چیز ہے یعنی کہ نبی دیاں بیویاں نافرمان تے ہو سکدیاں نے لیکن بدکارہ نہیں ہو سکدیاں اللہ کہندے نے فرمایا کانتا تحت عبدین کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین اللہ کہندے نے سادہ لفظاں چ ترجمہ جلدی جلدی کراں کیونکہ وقت قلیل ہوندا تے موضوع طویل ہے اللہ کہندے نے دوواں نبیاں دیاں بیویاں اپنے خامدہ دی اطاعت نہ کیتی فرما برداری نہ کیتی کیونکہ نبی جو سن تے پھر انجام کی ہویا فرمایا اللہ اللہ وقیل ادخل النار مع الداخلین چلیاں گئیاں جہنم دے اندر اللہ کہندے نے مینوں کسے دا کوئی پار نہیں تے دوسری آیت دے اندر اللہ نے کی فرمایا فرمایا وضرب اللہ مثلا للذین آمنوا امرأة فرعون اذ قالت رب ابن لی عندک حضرت آسیہ فرعون دی بیوی ہے تے موسیٰ پیغمبر دا انہاں نے کلمہ پڑھ لے آئے تے اگو فرعون کی کہن لگیا نی آسیہ اے کی ہنیر چا پایا ہی موسیٰ دائی کلمہ پڑھ لے آئی اللہ اللہ حضرت آسیہ فرمان لگیاں کہندیاں نے وے اے فرعون اے تیرا محل ٹھیک ہے اے شہانہ زندگی ٹھیک ہے اے سونے چاندی دے بیڈ بالکل ٹھیک نے لیکن میں نو انہاں تو سخت نفرت ہے کیونکہ انہاں دے اندر اللہ دی توحید دی آواز نہیں آ رہی لہٰذا میں نوے چنگی نہیں لگ دی اللہ اللہ تو آدھے آپ نو رب صدوانا ہے تے فرعون نو وٹ چڑھ گیا انہیں ننگا کر لیندہ اے میں تختے تے پا لیا اللہ دا قرآن کہندے وَفِرْعَوْنَ ذِلْ أَوْتَادِ انہیں کل لے کے حضرت آسیہ دیاں تلیاں تے ہتھاں دے اندر ٹھوکنے شروع کر دیتے ایڈا ظالم انسان مسلمانہ جدو کل ٹھوکنے شروع کر دیتے حضرت آسیہ دیاں آخری ہچکیاں نے میں چہرہ سمانہ ول کر کے کہن لگی ہے وے اللہ سونیا تیرے پیغمبر موسیٰ دی اطاعت دی اندر میں اینا محلہ نو گڈ بائے کہہ دیتا ہے اینا محلہ نو میں چھڑ دیتا ہے اللہ کہندی نہیں آسیہ ایک کیڑی گل ہے اللہ اللہ جے تو انہا محلہ نو چھڑے آئے فرمایا اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ بیتا فی الجنہ بیتا فی الجنتی ونجنی من فرعون وعملی ونجنی من القوم الظالمین اے آسیہ ٹینشن نہ نہیں تیرا آخری سانس بعد اندر ختم ہوئے گا جنت دا محل میں پہلے سجا چھڑے آئے اللہ کہندہ میں نو کسے دا کوئی پار نہیں نبیہ دیا بیویاں نا فرمانیاں کرن تے میں جہنم دا بالن بنانا جے فرعون دی بیوی نبی دی اطاعت کرے اپنے پیغمبر موسیٰ دی تے میں جنت دے محلان دی رانی بنا چھڑا اللہ نو کسے دا کوئی عصب نصب دی رب نے لوڑ نہیں میری فلانے نال گدی رال دی میری فلانے نال نسبت ہے ایتھے نبیہ تو وڈی بھی کو نسبت ہے حضرت آسیہ نے صدی گل کر چھڑی فرعون جڈے مردی ظلم دے لے گل لکوئی جیدہ کلمہ پڑی دے اتھے خطیب ایشیہ رحمت اللہ علیہ یاد آگئے ساری زندگی جیدہ کلمہ پڑی دے او دے آنکھیں لگی دائیں جیدہ کلمہ پڑی دے او دا کہنا منی دائیں آئی درہ توجہ نال گل سن دے جانا حضرت آسیہ نے اللہ دی توحید دا ڈنکا بجایا تے دعوت دیتی ہے ہر شیط قادر ذات خدا دی تینو بندیا سمجھنا آویں
نمرود جائے بےمانانو اوے رب مچھرا تو مرواوے زکریا ورگے پیغمبرانو رب آرے نال چراوے او خالق مالک ہے کم تر اوے جیڑا چڑیاں تو باز مراوے او خالق مالک ہے کم تر جیڑا چڑیاں تو باز مراوے اللہ دے پیغمبر دے دیوانیاں درہ دل لگاں دے جانا اللہ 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 دسنا چاندے نے جیدہ کلمہ پڑی دے او دے آنکھیں لگی دائے میرے ویر حضرت نوح پیغمبر دا بیٹا جہنم دے اندر تے گل کوئی نہ بنی مسلمانہ نبی دا کلمہ نہ پڑیا حضرت ابراہیم دے باپ نو وجودی شکل بنا کے اللہ جہنم اندر سٹے گا کیونکہ کہنا نہیں منیا مسلمانہ ایتھے بس نہیں حضرت نوح پیغمبر تے لوط علیہ السلام دیا بیویاں جہنم اندر کیونکہ اطاعت نہیں کی تھی مسلمانہ میرے پیغمبر دا سکا چچا جیدہ نام ابو طالب ہے مسلمانہ توجہ کرنا اللہ اللہ اینا پیار نبی پاک نل کی تائیں ثابتو پہلے پہلے جائے کلمہ پڑھے عزیز اللہ اللہ حضرت صدیق اکبر انہ دی برادری انہ دی حمایت کرے حضرت بلال غلام سنے ایوی سزاواں لیندے رہے انہ دا پچھو سپورٹر کوئی نہیں سی حضرت مقداد انہ دا بھی کوئی سپورٹر نہیں حضرت یاسر تے یالے یاسر تے ظلم ہوئے انہ دا بھی پچھو کنڈ تکڑی کوئی نہیں سی میرے ویر میرے پیغمبر دی طرفوں نبی پاک دا چاچا ابو طالب تے جدو نبی پاک گئے نے آخری ویلہ چاچے تے آقا کہن لگے اے چاچا کلمہ پڑھ لے کن دے اندر میں رب نال جھگڑ کے تینوں جنت لے دیاں گا لیکن چاچا کہن لگیا اے میرے پتیجے محمد میں نو برادری وچ آڑے آ رہی ہے میں نو نار قبول ہے اے آڑ نہیں منظور لہٰذا کلمہ نہ پڑھیا اور دوسری طرف نبی پاک دا چاچا ابو لہب اے نبی پاک دا دروازہ اے دے بالکل سامنے ابو لہب دا دروازہ ہے انہیں آپ سامنے دروازہ رکھوایا ہے ایڈی محبت کر دائے لیکن رولا آج بھی ہوئی ہے جڑا 1500 سال پہلے وے نبی دی ذات نل جویں پیار ہے اے میں نبی دی بات نل بھی پیار کر جیدہ کلمہ پڑی دے او دے آنکھیں لگی دائے ابو لہب تاں دروازہ رکھوایا ہے کہ آندہ جاندہ میں نو تیجا نظر اندر ہے تے ابو لہب دا معنی کیجے لہب دا معنی سرخ گلہ والا سرخ رخسارہ والا ایڈا رتا لالے کہ جمیں سورج پخدا ہے لیکن دل دے اندر نبی پاک دی محبت نہیں اتو نبی نل پیارے مسلمانہ تے جدو نبی پاک نے اعلان نبوت فرمایا ہے تے چاچے نے نبی پاک دا کلمہ بالکل نہ پڑھیا اللہ اللہ ابو پتہ کی کہندہ ہے تبن لکا یا محمد اے محمد معاذ اللہ تیرے ہاتھ ٹوٹ جان تو سانو اس کاملی دعوت دینا ہے اللہ کہندے نے جند جیویوں میرا سونا پیغمبر ساری کائنات دا مکھن تے زبدہ تتمت خلاصہ میرا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کہہ رہے نے سونیا تو آڈے ہاتھ کیوں ٹوٹن تبت یدا ابی لہب و تب ایدے ہاتھ ٹوٹن جیڑا تو انو گلہ کر رہا ہے ما اغنانو مالو و ما کسب سیسلا نارن ذات لہب و مراتو حمالت الحطب فی جیدہا حبل من مسد میرے ویر اللہ کہہ دینے دے مال جان بیوی بچے تے آپ تباہ ہوئے میرا نبی کیوں معاذ اللہ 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 اس بدبخت نو اے نہیں پتا اگر تو پیار کرنا ہے تے ذات نل جویں پیار ہے ایویں گل نل پیار کر محبت تے پیار دی گرا لانا چاہنا جمال آلہ کمال آلہ
جمال آلہ کمال آلہ رتبہ ہے بے مثال آلہ سوچ سونی خیال آلہ موسیٰ عیسیٰ یوسف یونس ورگا رتبہ اور نہیں نبی رسول ہن آلہ پر اسے یا ربی چندہ جوڑ نہیں پھر کو سبحان اللہ اللہ دے پیغمبر گلے جدہ کلمہ پڑی دائیو دے بولو تا صحیح آئے توجہ کرو نبی پاک نے ایک صحابی نے حضرت خریم الاسدی ساڑھے واسطہ ویسے بھی بڑی اعزاز دی گل ہے ساڑھے اندر جماعت دا ایک بہت بڑا نام شاعر توحید و سنت مداح صحابہ و اہل بیت حضرت مولانا محمد منشا قادری صاحب بھی تشریف فرمانے اور ایک آج ربی سبب بھی میں لے کے آیا نال کیونکہ کٹھے پروگرام ہے ساڑھا بسر میں کہا جی میرے نال چلو آئی تسی انہوں نے ماشاءاللہ قیمتی وقت دیتا توجہ میرے آ رہے نبی پاک دیا دیوانیاں توجہ فرمانا اللہ دے پیغمبر صحابی حضرت خریم الاسدی اے نبی پاک دا بڑا ٹاپ دا تے چودھری صحابی چنگا ٹھاٹ باٹھ والا میرے پیغمبر علیہ السلام انہاں دے نام اے وال نے نا جڑے وال اے کندیاں تے پہندے نے ایڈے ایڈے بڑے بڑے وال تے شلوار گٹیاں تو تھلے رہندی تے نبی پاک نے آدھے صحابہ جو فرمایا میرے صحابہ خریم الاسدی بڑا چنگا بندہ ہے جی کدی وال نکے تھوڑے جا کرا لے نا تے اپنی شلوار ٹخنے تو اوپر کر لے تے اور ہی کمال دا بندہ ہو جائے ہن نبی پاک نے ڈائریکٹ گل نہیں کی تھی حضرت خریم الاسدی رضی اللہ تعالی عنہ میرے ویر صحابہ نے سنے ہاں تے صحابیوں تو ایک صحابی اٹھے تے آکے کہن لگیا خریم آج تیرے بارے نبی پاک نے آگل فرمائیے جے کیتے تو دو کم کر لے تے ہوری بہارا لگ جاون حضرت خریم الاسدی کہن لگے جے میں ایتھوں اٹھ پہ کیتے نا فرمانی نہ ہو جائے پھل کھاندے پیسی جڑی چھوری نال کٹن دے سی ایڈی تیز چھوری وہ چھوری پکڑیا جے ایک قدم بھی نہیں گھٹایا آدھے بالا نو پکڑ کے تے چھوری نال کٹ دیتا ہے آپ سوچ کٹی تیز چھوری ہوئے گی اللہ اللہ تے آدھی شلوار چھوٹی کر کے آدھی تین بند چھوٹی کر کے مسجد نبی دے دروازے تے آکے کہندے نے اے سونیا ویکو ہن میں کیسا لگ رہا ہاں آقا کہندے نے تو اگے بھی چنگا سے تے ہن بھی چنگا ہے کل سدھیے وے جیدہ کلمہ پڑی دے او دے آنکھیں لگی دائے جیدہ کلمہ پڑی دے او دا کہنا منی دائے میرے ویر ابو لہب نے کہنا نہ منیا تے ذلیل ہو گیا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ رنگ دا کالا ہے اللہ اللہ میں نو یاد آئے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بیٹے حضرت عبداللہ بن عمر انہاں دونوں باپ بیٹے دی میں ایک گل سنانا حضرت عمر کہن لگے اے جڑا بلال ہے اے عمر دا سردار ہے میرا سردار ہے صحابہ کہندے نے اے امیر المومنین بلال بیچارہ غلام ہے حضرت عمر دی اکھیاں ڈول پہیاں کہن لگے نے ایک اون سردار میلا میں تو انو دسنا سانو کلمات اسلام پلیٹ اندر ملیا ہے بلال دی کانڈ تو کپڑا چوک کے ویکھو بلال دا اسلام تے کنہ کچھ قربان ہوئے ہیں بلال دکی کچھ خرچ ہویا ہے اللہ اللہ جتھے گوشت رکھیے تھے جناب وہ بھی پن کے تکہ کباب بن جائے انہا پتھران تے بلال نو لٹایا گیا ہے اللہ دے پیغمبر دیا دیوانیا جناب عبداللہ بن عمر کہندے نے کل قیامت دا دن ہوئے گا بلال نے نبی دی اطاعت کی تھی اللہ دے پیغمبر دی فرما برداری کی تھی ہے تے جیڑی ڈاچی تے بلال آئے گا او ڈاچی دے جناب مہارا یاقوت دیا ہون گیا اون دے پیر سونے دے ہون گے کیوں نبی دی اطاعت کی تھی نہ جناب پچھو نسب ایڈا وجہ اچھا نہ خاندان اچھا نہ کمبا قبیلہ غلام وقت دے وقت ماں بھی غلام سی تے باپ بھی غلام سی تے آپ بھی غلام ہی سی تو صدقے جاواں لوکی آندے نے بلال کعبے دی چھت تے چڑھے ہیں میں کہتا ہوں ایسے نہیں بات بنتی بلال معاذ کہتا ہے کعبے دی چھت تے نہیں چڑھیا کعبے دی چھت نو اعزاز ملیا کہ بلال دیاں تلیاں کعبے دی چھت نے چومیاں نے
یہ اعزاز کیسے ملا مصطفیٰ کی اطاعت سے؟ اے بلال جی یہ سارا کچھ تسی تکلیفہ لئیاں آزمائشہ لئیاں تھے، کیوں؟ بلال دا جواب بھی کوئی ہے، جی دا کلمہ پڑھی دے۔ آپ نے نہیں بولا جی دا کلمہ پڑھی دے، بولو جی دا کلمہ پڑھی دے۔ او دے جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ مسجد دے اندر داخل ہوئی، جمعہ نبی پاک پڑھا رہے، جناب عبداللہ بن مسعود جتیاں والی تھا تے نبی پاک نے فرمایا اے سارے بیٹھ جا عبداللہ بیٹھ جا۔ عبداللہ بن مسعود جتیاں والی تھا تے بیٹھ گئے، آپ نے فرمایا اگے ہو جاؤ۔ عبداللہ بن مسعود اوے گھسٹ کے اگے ہوئے، اٹھ کے نہیں، اوے جناب گھسٹ کے اگے ہوئے تے پوچھیا گیا اے عبداللہ نبی پاک نے کیا تو اٹھ کے اگے کیوں نہیں آیا؟ تے اگو نبی دا پروانہ کہندہ ہے سونیا تسی اگے آمندہ کے آئے، اٹھندہ تے تسی نہ ہی نہیں لیا، میں تانی اٹھیا کتے نا فرمانی نہ ہو جائے۔ عبداللہ بن مسعود جی تسی ایک کام کیوں کیتا ہے؟ جناب عبداللہ بن مسعود کہندے نے میں تا کیتا ہے کیونکہ جیدہ کلمہ پڑھی دائے او دے آنکھیں لگی دائے، جیدہ کلمہ پڑھی دائے او دا کہنا منی دائے۔ حضرت جناب سیدنا عباس رضی اللہ تعالیٰ حدیث پاک دے راوی نے صحیح مسلم دی روایت، اگلی روایت مسلمان ابو داؤد شریف دی توجہ کرنا۔ میرے آقا علیہ السلام دے کول نبی پاک دا ایک صحابی آیا، میرے پیغمبر نل سلام لون لگیا تے اللہ دے پیغمبر نے اپنا ہاتھ پیچھے کر لیا، اے سجی ہویا نبی پاک نے ہاتھ پیچھے کر لیا، اے کھبے ہویا نبی پاک نے چہرہ در کر لیا۔ اے بندہ حیران، صحابی کہندے نے پہ کہندہ یار سمجھ نہیں آ رہی، اللہ دے پیغمبر نے میرے تو چہرہ کنو پھیرے آئے تے اندے ساتھی کہندے نے یا سونے دی مندری نہیں ہو پائی، چنگی جناب پاری ساری مندری سی، ایتھے سانو لوگ کی پاگل بنا لگ پہندے نے مولانا میرے سوریہ نے سونے دی مندری بنائیے، میں کی کرا تو فیڈر پینا تو کی کرنا ہے، تینو پتہ نہیں نبی پاک نے مردہ تے سونا غرام کیتا ہے۔ اس صحابی نو غصہ چڑھیا، انہوں پتہ نہیں انہیں جلدی دنالو مندری اتاری ہے اوتھے سوٹ دیتی ہے۔ اللہ اللہ 3 دن اوتھے کٹے مٹی دے اندر ہے، مندری رول دی رہی، کسے بندے نے نہیں چکیا۔ ایک صحابی کہن لگیا اے یارا اے مندری چک لے، انہوں کر لے جا، تیری بیوی دے کم آ جائے گی، تیری بیٹی دے کم آ جائے گی۔ اگو پتہ کیوں دا جواب ہے کہندہ جاؤ اے پرا اے تا مندری نبی پاک دی ناراضگی دا سبب بنیے، ایک ہی ایتھے جنہ بھی سننا اندہ رولدہ رہنا میں ویکنا پسند نہیں کرنا، میں نو ایویں لگ دے صحابہ نے کیا کیوں؟ اگو جواب کیا ہے جیدہ کلمہ پڑھی دے یو دے یاکھے لگی دے، جیدہ کلمہ پڑھی دے او دا کہنا منی دے، جیدہ کلمہ پڑھی دے او دا کلو دے آنکھیں لگی دائے۔ مسلمانہ میرے پیغمبر دی اطاعت کیے۔ اللہ اللہ شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ بالا کوڑ دی سرزمین تے ستے پہنے ایمی خطبہ دے رہے نے تے مجمع دی اندر ہے ایک مخنس خسرہ بیٹھا ہویا ہے تے شاہ جی دی نظر پہ گی، شاہ صاحب کہنے لگے نے وے اللہ دیا بندیا تیرے ہتھاں تے مہندی لگی ہے تے تو مردان دی لسٹ اندر ہے، نبی پاک نے مردان تے مہندی حرام کیتی ہے، ہتھاں پیران تے نالا اے جناب گل فوراً عمل کیتا، گل عقلان دی نہیں، گل شکلان دی نہیں، گل نسلان دی نہیں، گل عملان دی ہے۔ اے بندہ فوراً اٹھے آئے، اے مخنس مسجدیاں دیواران دے نال آدھے ہاتھ رگڑنا شروع کر دیندہ ہے، رگڑی جاندہ ہے حتیٰ کہ تلیاں دے وچوں قوہ خونہ من لگ پیا، انہی دیر تک بیٹھا نہیں، انہی دیر تک بیٹھا نہیں جنی دیر تک ایدی مہندی اتر نہ گئی۔ اے جنبی پاک دی اطاعت، اے جنبی پاک دی فرما برداری، اللہ اللہ میرے ویر گل سدھی ہے، جیدہ کلمہ پڑھی دے او دے یاکھے لگی دائے۔ اللہ اللہ میں نماز دے اندر نامین بالجہر کیوں کہنا وا، کیونکہ جیدہ کلمہ پڑھی دے او دا کہنا منی دے، میں پیر نال پیر کیوں ملانا، کیونکہ جیدہ کلمہ پڑھی دے او دے
आखे लगी दे मैं हाथ सीने ते क्यों बनना क्योंकि जिदा कलमा पढ़ी दे ओदे आखे लगी दे ने मैं जनाबे वाला अल्लाह अल्लाह व जल्ला सनाऊ का क्यों नहीं पढ़दा क्योंकि जिदा कलमा पढ़ी दे ओदे आखे लगी दे मैं मैयत ते दुआ क्यों नहीं करदा जिदा कलमा पढ़ी दे ओदे आखे लगी दे मैं कब्र च बैठ के सूरह मुल्क क्यों नहीं पढ़दा जिदा कलमा पढ़ी दे ओदे आखे लगी दे मैं कब्र ते खलो के चारे कुल क्यों नहीं पढ़दा क्योंकि जिदा कलमा पढ़ी दे ओदे आखे लगी दे मैं कब्रां ते फुल्लां दियां पत्तियां क्यों नहीं पांदा क्योंकि जिदा कलमा पढ़ी दे ओदे आखे लगी दे रब्बे किबरिया दी कसम है जब तक ज़मी है जब तक ज़मा है जब तक मकी है जब तक मका है जब तक अर्ज़ो समा का निज़ाम कायम और दायम है मुसलमाना गुलिस्ताना दे अंदर गुलने चमनस्ताना दे अंदर फुलने असी रब दा कुरान पढ़दे रवांगे रब दा कुरान सुनांदे रवांगे नबी दी इताअत दा झंडा लहरांदे रवांगे इक्का सबक जो पल्ले नाल बन के ले जा सारियां गल्लां एक पासे मुसलमाना अगर कोई तेरे कोल बाहर जाके पूछे लो जी दीपाल परवाया होया तालिब इल्म की पैगाम दे गया है ओनू कहना कोई गल नहीं इक्का ही गल जिदा कलमा पढ़ी दे ओदे आखे लगी दाए फरमाया इन्नमा काना कौलल मुमिनीना इज़ादू इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यक़ूलू समिअना व अताना अन यक़ूलू समिअना व अताना जदू नबी पाक दा फरमान आ जाए ओनू सुनना भी है ओदे ते फौरन अमल करना है अल्लाह अल्लाह व उलाइका हुमुल मुफलिहून जिदा कलमा पढ़ी दे दे आखे लगे गल अल्लाह की कसम है मिंबर पे खड़ा हूं मैं इख्तलाफाती मसाइल का बिल्कुल मुझे इस बात में इंटरेस्ट ही नहीं है मैं उस मौलवी दे उन्हां बंदियां दे सख्त खिलाफ हां जिहड़े मसीतां दी लड़ाइयां पवांदे ने जिहड़े फसादी मौलवी ने वहाबियां दी मसीत है देवबंदियां दी बरेलवियां दी एक गल दा जवाब दिओ शादी करिए पुत्र दी धी दी करने ना साडे मैरिज हालां च वहाबी हुंदे ने कोई नहीं बोलते नहीं जी बरेलवी होंगे ने कोई नहीं देवबंदी होंगे ने कोई नहीं अहले तशी होंगे ने कोई नहीं सारे मिक्स ही होंगे ना मैरिज हाल च एडा एक है तो मसीतां वखरियां वखरियां क्यों ने मियाँ जी बस यही बात सोचने की है आज अगर उम्मत मुस्लिमा फिरकों में बटी हुई है तो इसके पीछे फिरका वरीयत की गंदी बुदबू है गंदी स्मेल है जो हमारे जहनों में हमारी मस्जिद मिंबरों मेहराब में फैलाई गई है रब्बे किबरिया की कसम कामयाबी रब के कुरान में है मोहम्मद की सच्ची जुबान में है बाकी सारियां गल्लां अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद मेरी उम्र होगी 29 साल कितनी बोलो ते तुहाडे च किसी दी 50 किसी दी 60 किसी दी 40 किसी दी 35 किसी दी 39 कोई 20 कोई 25 इंज कह लो भी आप सारे 50 साल दे बैठे हैं 50 साल दे बैठे हैं हुण मेरी गल सुनो एक अल्लाह ते ओदा रसूल वातीउल्लाह वातीउ रसूल एक नुक्ते की बात मैं करने लगा हूं बात कंप्लीट करूं ये दोवां दी इताअत अल्लाह कहंदे ने नबी दी इताअत रब दी इताअत खुदा दी इताअत मुस्तफा दी इताअत तवज्जो करना मुसलमाना एक फिक्र लम्हा फिक्रिया दी एक गल मैं तेनू दसन लग्या बलैलर मुर्गी केड़ी जिन्दा मां प्यो ही कोई नहीं जिहड़ी दौड़ लांदी है भजदी है रेस लांदी है लैंड क्रूजर नाल हैं अल्लाह अल्लाह हजरत कादरी साहब तवज्जो फरमाइए मेरे वीर गल बड़ी प्यारी बलैलर मुर्गी किन्ने दिन फार्म च रहिंदी है 40 दिन रहिंदी भाई इन्नी कोई बस नहीं ते जदू जनाबे जड़ी मुर्गी अंडा उतार दी अंडे चो निकलिया चूजा उन्हें अंडा वेचिया वो मालक ने रोजी कमाई के ना हाँ कर दे जाए कमाई के ना कमाई ते फिर वो अंडा जनाब अगे विकया फिर उन्हें चो चूजा निकलिया मुड़ चूजा विकया वो मालका ने रोजी कमाई के ना दो मालक हो गए ते फिर जनाब चूजा फार्म अंदर आया उनकी परवरिश हुई ते मालक राजी हो फिर उन्हें वेचिया प्रॉफिट लई ते जड़ी गड्डी ते लोड होके गया ये दो मालक हो गए इन्हें प्रोसेस च 5 मालक इन्हें राजी कर ले के ना
ہو گئے تے جناب دکان تے آئی تے دکاندار نے جناب ذبح کی تھی تے 6ویں نمبر تے نے گاہک نال ڈیل کی تھی ہن لون والا بھی راضی ہے 6ویں نمبر تے 7ویں نمبر تے ویچن والا دکاندار بھی راضی ہے 7 راضی ہو گئے تے ان جناب گھر گئی ہے ہن مہمان آئے نے انہاں دی گنتی کوئی نہیں مہمانہ کھادا مہمان بھی راضی ہوئے میزبان بھی راضی ہوئے میرے ویر تعریف بھی ہوئی 8-10 مالکانوں مسلمان نہ گل نکی جائیے گل عقلاں دی نہیں گل نسلاں دی نہیں گل شکلاں دی نہیں گل عملاں دی ہے اس مرغی نے 10-40 دنہ دے اندر 40 دنہ دے اندر آدھے 10 مالک راضی کر لینے میں تو ایڈے گزر گئے ہیں اسی 50 سالہ چے ایک رب راضی نہیں کر سکے اسی ایک پیغمبر دی اطاعت نہیں کر سکے اسی اللہ دا رسول راضی نہ کر سکے میرے ویر ادھر 40 دنہ چے 10 مالک راضی ادھر 50 سالہ چے 30 سالہ چے آپ کنو راضی کیتا ہے مسلمان ہی نہیں فکر دی گل ہے اللہ دے پیغمبر دی اطاعت کر ایدے اندر کامیابی ہے ایدے اندر کامرانی ہے میرے پیغمبر دیا پروانیاں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے ایک بڑے پیارے صحابی جنہ دا نام حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نبی پاک نے قدر ملے آپ کہنے نے مغیرہ شادی ہو گئی کہ کوئی نہ سونے ہوئی کوئی نہیں گل گل چال دی پئی ایک گھر گل چال دی پئی اللہ جنہ دیا نہیں چلیا انہ دیا بیچارے جڑے پریشان نے تیاں پتران دے رشتیاں دے معاملے نیک مقبول کر نصیب فرما تے نبی پاک کہنے نے آدھی بیوی ویکھیو کہ کوئی نہیں حضرت مغیرہ کہنے نے سونے کوئی نہیں ویکھی آپ کہنے نے ایک نظر ویکھ لینا سی محبت ود جاندی ہے پیار ود جاندے سونیا میں مڑ جاما انہیں حضور آدھے نے ٹھنڈا بہت سویرے فجر پڑھ کے چلا جائے توجہ فرما اللہ آئی میں چھڑے چھانی مسکرائے نے باقی کو نہیں میں اوکھے بچارے بیٹھے نے اللہ بھائی آسانیاں فرمائے تھوڑے تھے تے حضرت مغیرہ بن شعبہ گئے دروازے تے دستک دی تھی سورا جڑا بننا ہی بار آیا تے فرمایا ہاں جی کیویں آنا آیا آخے جی بٹھاؤ گے تے دساں گا نا مغیرہ بن شعبہ نو بٹھایا گیا ہاں جی کیویں آئے ایک چار پائی تے چھوٹا جا ویڑا سے ایک تے ساس محترمہ بہ گئی ایک تے آپ بہ گئے تے پردہ کر کے بی بی سامنے بہ گئی انہاں دی ہون والی ساس ماں کیویں آئے ہو تو انہوں پتہ ہے اسی انصاری پردے دے معاملے چ کڈے سخت تو اسی کیویں آئے گے غور کرے اج گل دا اے تھے جناب اجے تک گل ہوندی نہیں پہلے بڑا کوئی دور ہوندا سی یاد آ اس گلی چ لاڑا لنگدا ہی نہیں جدھر منگنی ہوئی نہیں ہوندی سی ہن جناب ادھر جو ہوئے نہیں تو پیکج شروع نہ بیٹری مکے نہ جان چھوٹے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ کیویں آئی ساس کہنے لگی کیویں آئی میں جی آیا جڑی لڑکی نال میرا نکاح ہے میں انہوں ویکھنا چاہنا سورا اکے واری چون پیا صحابی سی ہوگی نبی پاک دا تیری جرت کیویں ہوئی ہے تو ایڈی گل کی تھی کہ میں نے وخاؤ لڑکی عزت دے جی اٹھ کے تو ہونے چلا جا وہ کہنے لگے تھوڑے جے ٹھنڈے ہوئے ایڈے کالے نہ پو میں آیا نہیں میں نے بھیجن والا مصطفیٰ ہے میں آیا نہیں میں نے بھیجن والا آخری بات جاری ہے توجہ کرنا میں آیا نہیں میں نے بھیجن والا اچھا جی نبی پاک نے کلایا اگویں کہندے نے کیوں کلایا میں نے یہ لگ دا مغیرہ کہنے لگے کیوں کلایا تاں کلایا جیدہ کلمہ پڑھی دے میں تاں آیا اچھا بیوی اوہی بیٹھ گئی اینی گل سنی نا وہ جڑی لڑکی نال نکاح سی مغیرہ بن شعبہ دا وہ نکلی پردے دے اندر آ کے کانڈوں نے مغیرہ ول کر لی رضی اللہ عنہ تے منہ دیوار ول کر کے بیٹھ تے کہنے لگی ہے مغیرہ تینوں پتہ نہیں اسی انصاری پردے دے معاملے اندر بڑے سخت ہیں اسی پردے دے مام آدھے کران دا پردہ مضبوط کیجئے گا اللہ ساڑھے کران دی اصلاح فرمائے ساڑھے گھران چ ماحول اسلامی بنائے تے لہذا ہے مغیرہ اے دے اندر ہی بھلائیے تو چلا جا ساڑھی برادری دی روش ایوے کہ کوئی بھی غیر بندہ کوئی بھی آئے اسی بڑے سخت پردے دے مسئلے اندر لہذا چلا جا تو تے مغیرہ کہن لگے اللہ دی قسم ہے میں آپ نہیں آیا میں نبی پاک نے بھیجایا ہے
میں نبی دی طرف ہو کے آیا تے اگو بیوی اوندی لڑکی دی والدہ بھی چپ تے صحابی بھی چپ، یعنی کہ سس سورا خاموش تے لڑکی جلدی نہ لٹھی، اے آدھا پردہ اتار کے کہن دیئے اے مغیرہ میں نبی پاک دے حکم دے اتوں آدھے ماپے قربان کرنیاں، آدھیاں برادری دیاں روشہ قربان کرنیاں، آدھے کمبے قبیلے دا جناب اے طور طریقہ قربان کرنیاں، جے نبی نے ایک نظر کے آئے حضرت عائشہ دی تصویر جبریل امین جناب والا ریشمی کپڑی اندر لے کے آئے سی، اللہ اللہ لہذا پردہ اتار کے کہن لگی اے مغیرہ میں نو تک لے تے نبی پاک نو جا کے کہہ دے این یقولو سمعنا واتانا، اسی من بھی لے آئے تے عمل بھی کر لے آئے، اسی تاں کی تائیں جیدہ کلمہ پڑی دے او دے آنکھیں لگی دائیں، اللہ دا قرآن فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا سمعنا وَعَطَانَا سَمِعْنَا وَعَطَانَا، مسلمانہ جیدہ کلمہ پڑھی دائیں او دے یکھے لگی دائیں، اللہ دا قرآن کہہ رہے آئے دوسرا مقام یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ وَاطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْکُمْ، ایدہ بھی ترجمہ ایوے جیدہ کلمہ پڑھی دائیں او دے یکھے لگی دائیں، اللہ دے قرآن دا تیجا مقام فرمایا وَمَا تَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَغَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا، ایدہ بھی ترجمہ ایوے جیدہ کلمہ پڑھی دے او دے یکھے لگی دائے، اللہ دے قرآن دا جناب چوتھا پنجواں مقام اللہ کہنے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا، ایدہ بھی ترجمہ ایوے جیدہ کلمہ پڑھی دے او دے یکھے لگی دائیں، نبی پاک دی سینے تے اللہ دا قرآن چھواں مقام اللہ کہندے نے قُلْ إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم، ایدہ بھی ترجمہ یہ جیدہ کلمہ پڑھی دے او دے آنکھیں لگی دائیں، اللہ اللہ شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری نے جناب قلم اٹھایا ساری غلطی ونڈی کر چھڑی کہ تو صاحب پہ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمادی وہ جنوں ملے حضوری آقا دی انہوں کیے لوڑ غلامہ دی وہ جتھے نیوی پالی نبیانے کی رہ گئی گل امامہ دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامہ دی جیدہ کلمہ پڑھی دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔